دیکھتی آنکھوں، سنتے کانوں، آپ سب کو طارق عزیز کا سلام پہنچے۔ جی دوستو، اگر تسی پی ٹی وی نال وابستہ رہے ہو یا تسی پی ٹی وی دیکھدے رہے ہو، تے تسی ایہہ فقرے لازمی سنے ہون گے۔ ایہہ فقرے نیں جناب طارق عزیز صاحب دے۔ طارق عزیز صاحب جیہڑے اج رب نوں پیارے ہو گئے۔ طارق عزیز صاحب دے کجھ زندگی دے بارے اگر ویکھیے تے آپ 1936 نوں جلندھر دے ارائیں خاندان دے گھر پیدا ہوئے۔ آپ دے والد صاحب دا ناں میاں عبدالعزیز سی۔ 1947 دے وچ ہجرت کر کے پنجاب آ گئے، لہندے پنجاب، اور ایتھے ساہیوال دے وچ بنیادی تعلیم آپ نے حاصل کیتی۔ اس توں بعد طارق عزیز صاحب ریڈیو دے نال وابستہ ہو گئے اور جدوں پاکستان ٹیلی ویژن دا آغاز ہوندا ہے 1964 دے وچ، تے اودوں پہلے اناؤنسر دا اعزاز اوہ کسے ہور نوں حاصل نہیں، اوہ حاصل ہے جناب طارق عزیز صاحب نوں۔ طارق عزیز صاحب اس توں بعد 1975 دے وچ پروگرام شروع کیتا نیلام گھر۔ نیلام گھر دے نال ہر اس شخص دے یاداں وابستہ ہن جیہڑا کوئی اج توں 20 سال پہلے پڑھ رہیا سی۔ مطلب پرائیویٹ پروڈکشن دے آن توں پہلے پاکستان دے اندر اگر کوئی ٹی وی تے کوئی بہتر اک پروگرام ہوندا سی تے اوہ نیلام گھر ہوندا سی۔ جمعرات نوں اس دا اسی سارے بڑا انتظار کردے سی اور شلوار قمیض پا کے جدوں طارق عزیز صاحب نے سیڑھیاں اتردے ہوئے، بعد وچ پتہ چلا کہ اوہ سیڑھیاں الحمرا دیاں ہوندیاں سن جیہڑیاں اوہ آپ اتردے سن۔ اور اوتھے آ کے "دیکھتی آنکھوں، سنتے کانوں، آپ سب کو طارق عزیز کا سلام پہنچے۔" اس نیلام گھر نوں بعد دے وچ اتنا مشہور ہویا کہ فیر طارق عزیز شو دا نام دے دتا گیا۔ اور دنیا دے اگر کوئی بہتر پروگرام جیہڑے کتے وی کسے وی چینل تے چلے ہن، تے اوہ اوہناں دے وچ اک جیہڑا ہے ایہہ نیلام گھر سی۔ ایہدے نال نال طارق عزیز صاحب، جیویں میں پہلے دسیا کہ ریڈیو نال تے وابستہ رہے ہی، فیر ایہدے نال فلماں دے وچ وی ایہناں نے اداکاری کیتی۔ اور ایہناں دی جیہڑی پہلی فلم ہے انسانیت، اوہ 1967 دے وچ ریلیز ہوئی۔ اس توں علاوہ کجھ ایہناں نے جیہڑیاں مشہور فلماں دے وچ کم کیتا، اوہدے وچ سالگرہ سی، اور سالگرہ دے نال نال کٹاری وی اک ایہناں دی مووی آئی سی۔ اور اس دے نال نال چراغ کہاں، روشنی کہاں، مطلب کئی فلماں دے وچ ایہناں نے کم کیتا۔ فیر اپنی ماں بولی دے نال ایہناں نوں انتاں دی محبت سی اور ایہناں دی شاعری دی کتاب ہمزاد دا دکھ وی سامنے آئی، جیہڑی بہت سارے جیہڑے پنجابی دے حلقے ہن، اوہناں دے وچ اوہ کتاب سراہی گئی۔ اس دے نال نال فیر اس توں بعد طارق عزیز صاحب سیاست دے وچ وی آئے اور 90 دی دہائی دے وچ آپ ایم این اے وی بنے، لیکن اوہناں دے جیہڑی سب توں زیادہ اوہناں نوں شہرت ملی، اوہ نہ فلم توں ملی، نہ سیاست توں ملی، نہ شاعری توں ملی۔ اوہ اوہناں نوں جیہڑی شہرت ملی، اوہ اوہناں دے پروگرام نیلام گھر توں ملی۔ اج طارق عزیز صاحب رب نوں پیارے ہو گئے۔ ساڈی دعا ہے کہ رب اوہناں نوں سدا اپنے پیاریاں دے نال رکھے اور ایسے انسان پیدا کردا رہوے، ایسے لیجنڈ پیدا ہوندے رہن اس دھرتی تے، جیہڑے کجھ نواں انداز دے جان، جیہڑا کجھ نواں لکھیا دے جان، جیویں اوہ اپنی کتاب ہمزاد دا دکھ دے گئے اور اس بہانے اوہناں نوں یاد کیتا جاندا رہوے گا اور اوہ ہمیشہ یاد رہن گے، کیونکہ اک بڑی بھرپور زندگی گزار کے گئے، جس دے وچ پڑھے لکھے طبقے دے واسطے بہت کجھ دے کے گئے، اپنی ماں بولی نوں بہت کجھ دے کے گئے، پنجاب نوں بہت کجھ دے کے گئے اور اپنے ملک نوں بہت کجھ دے کے گئے۔